الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وآمرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت فرمائیے گا پڑھیے صلاۃ والسلام سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافر و جزا نبی کرم شمشی معظم تاجدار بدخواز سرور کائنات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجدبہ محمد مصطفیٰ آدھی پیاری اور بلند بارگاہ جب چل کہاں درود پیش کرنے تو بعد صدر محفل زینت محفل زینت الاحترام پیر طریقت رہبر شریعت اور الحمدللہ علی ذالک کہ میری خوش بختی ہے کہ کل واقعی ہی میں بلا استاد گرامی دے نال فون دے اتے گل ہوئی تو میں عرض کی کہ ضرور میں نہ کل فیصلہ آباد جا رہے ہیں تو قبلہ شاہ صاحب دی موجودگی دے وچ بیان ہے قبلہ حضرت صاحب دے مینوں اے الفاظ سن پتر عدیل ویسے مینوں مسکین آکھدے نے مینوں آکھدے نے پتر عدیل سمجھ لے کہ تینوں سند مل جانی ہے دوسرا ساڑھے شکرگڑھ دے ظفر صاحب نے تو ظفر صاحب میرے کو جمعہ پڑھن واسطے آندے نے تو میں انہوں نے دسیا کہ میں تواڈے شاہ صاحب کی موجودگی دے وچ سائیاں دی موجودگی دے وچ میں کچھ گزارشات پیش کرنی ہے یہ تعریف دی بات نہیں ہے اور نہ ہی میرا ایک مزاج بھی ایسا ہے تو ظفر صاحب انہوں کہنے لگے سن کہ آسی صاحب تسی پیر تے بڑے بڑے ویکھے ہوں گے پر ساڈے پیر دی بھی زیارت کر کے ماشاءاللہ اللہ تعالیٰ اور میں نے چونکہ مزاج دا نہیں سی پتا ہے تو میں میاں خلیل صاحب نے میں ایک دن فون دے اتے گل ہوئی تو میں عرض کی میں کہ میرا دل کرتا ہے کہ میں زیارت کراں تو میں نے سیالکوٹ لے جاؤ بلا لو تو میں نے میاں صاحب کہنے لگے کہ انہوں تو اس طرح کریے اپنی محفل سے نہ بلا لئیے تو محبت پیر طریقت رہبر شریعت پیر سید مبارک علی شاہ صاحب قادری الگیلانی سجادہ نشین منیر شریف سیدہ سیالکوٹ زینت محفل پیر سید شاہ کمال محی الدین شاہ گیلانی صاحب اور غالباً
محمد شاہ صاحب. تو میں محمد شاہ صاحب دے حوالے دے نال ایک بات ہے کہ میرے استاد گرامی میں اس وقت نال ہی موجود ساں تے انہوں نے اس وقت چٹھی سنائی سی سیالکوٹ دے وچ. تو محمد شاہ صاحب اتنے تشریف فرما سن. مبارکباد مستحق نے بھائی محمد عابد صاحب اور انہاں دی پوری ٹیم. اللہ کریم حضور سرور کونین دا صدقہ انہاں نوجواناں دے علم عمر دے مزید برکت عطا فرمائے کہ جنہاں نے محفلاں تے بڑیاں ہوندیاں نے لیکن سائیاں دی موجودگی دے وچ جڑی محفل ہے نا وہ پکی بات ہے کہ سرٹیفکیٹ ہو جاتا ہے, سند مل جاتی ہے. میں زیادہ تمہیدن کچھ زیادہ گلاں عرض نہیں کراں گا اور شاید میں اس طرح دا رنگ نہ پیش کراں ادب نو ملحوظ خاطر رکھ دیا ہوئے, لیکن انشاءاللہ تعالیٰ سائیے دے جوڑیاں دے خیرات چند گزارشات پیش کر کے یعنی کہ سبق سنا کے پھر میں اجازت چاہنا. اللہ کریم نے قرآن مجید فرقان حمید وچ ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم. فرمایا اے انسانوں تحقیق تواڈے رب دی طرف ایک دلیل آ گئی. فرمایا وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا. فرمایا اس دلیل کے نال اسی روشن کتاب دا نزول فرمایا. 1500 اسلام کی صدی دے وچ ہر مولوی ہر عالم دین ہر مفسر دا اس بات دے متفقہ فیصلہ ہے کہ لفظ برہان تو مطلب ذات مصطفیٰ ہے اور نور مبینہ تو مراد قرآن مجید فرقان حمید ہے. فرمایا اے انسانوں میرا محبوب میری ذات میری صفات کی دلیل بن کے آ گیا. ہمیشہ طور پہ دعویٰ پہلے ہوتا ہے دلیل بعد وچ دیتی جاتی ہے. ایک مثال کے طور پہ ساڑھے مجمع دے وچ کوئی بندہ اٹھ کے آکھے کہ میں حافظ قرآن ہاں, یہ او دا دعویٰ ہے. اساں کھاں گے جے تو حافظ قرآن ہے تے دلیل کی ہے, جے تو قرآن سنا دے تے گل پکی ہو جاوے گی. بھائی سائیاں دی زیارت بھی کرو تے زیارت کرن دا اے مقصد ہے کہ تسی بیٹھ کے تینوں کچھ نہ کچھ پڑھتے رہو. سبحان اللہ. خیال ہے یہ تو جوندی جاگتے بیٹھے ہوتے پھر تو بولو والا سبحان اللہ. حرکت کرنا زندہ بندے دی نشانی ہوتی ہے. ہاتھ اٹھا کے بولو بھلا مینوں پتہ چلے میں جوندی جاگتی قوم وچ آ کے بیٹھا ہوں. اور اچھا بولو. ویسے جڑا ٹائم ہو گیا نا شاہ جی بندہ بولن رہندا نہیں کہ ٹائم تو اتنا ہو گیا. چلو تہاڈی مہربانی ہے ذرا بولی جاؤ ذرا سبحان اللہ. ہاتھ اٹھا کے بولو. ٹائم رب نہ بولدا والذین یبیتون لربہم سجدا و قیاما. حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں ہمیشہ طور پہ دعویٰ پہلے ہوتا دلیل بعد وچ دیتی جاندی ہے. عرض کیتی یا اللہ او دعویٰ کیڑا کہ دے واسطے دلیل مصطفیٰ بن کے آ گئے. فرمایا دنیا والوں میرا دعویٰ پہلے موجود ہے. فرمایا لیس کمثلہ شیء. فرمایا میرے ورگی شے کوئی نہیں. فرمایا میرا دوسرا دعویٰ ہے کہ لا الہ الا اللہ. فرمایا میرے ورگا معبود کوئی نہیں. اساں کی یا اللہ تیرے ورگی شے کوئی نہیں, تیرے ورگا معبود کوئی نہیں, تے اساں تانوں ویکھیا کوئی نہیں. اساں کیویں مان لئیے تیرے ورگی شے کوئی نہیں, اساں کیویں مان لئیے تیرے ورگا معبود کوئی نہیں. تو اللہ کریم نے اپنے یار تے قرآن کا نزول فرمایا. بولو سبحان اللہ تے پڑھا قرآن. سبحان اللہ. اچھا بھی جلدی سور وچ آ جاؤ تاکہ میں بھی سور وچ آ جاؤں. تے بدی نو سدے خیر ہے بندہ سبحان اللہ بولنا تے مردہ کوئی نہیں دیکھیا. آدھے جی ذکر رسول دے وچوں تسی مار وی جاؤ تے نال موت وی کیڑی چنگی. اور اونچا بولو. اللہ کریم نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. فرمایا میرا یار میری ذات میری صفات کی دلیل بن گیا آگے. عرض کی یا اللہ یار دلیل قد بن گیا آگے. فرمایا دنیا والو لیس کمثلہ شیء. فرمایا میرے ورگی شے کوئی نہیں. عرض کی یا اللہ انہیں پتہ چلے گا تیرے ورگی شے کوئی نہیں. عرض کی یا اللہ مجھے سامنے آ جا تن دیکھ کے دسیے تیرے ورگی شے کوئی نہیں, تیرے ورگا معبود کوئی نہیں. فرمایا دنیا والو میری تو صورت کوئی نہیں, میری تو شکل کوئی نہیں. فرمایا آؤ میرے یار دیکھ لو, میرے یار
خدا ورگا کون ہو سکتا ہے فرمایا میرا دوسرا دعویٰ ہے فرمایا لا الہ الا اللہ فرمایا میرے ورگا معبود کوئی نہیں عرض کی یا اللہ لوگوں نے انسانہ دی پوجا کر لئی یا اللہ لوگوں نے سورج دی پوجا کر لئی یا اللہ لوگوں نے جناب والا کتا دی پوجا کر لئی یا اللہ لوگوں نے چاند دے ستارے دی پوجا کر لئی مالکہ کدے سامنے آ جا تنویر کی دسیے تیرے ورگی شے کوئی نہیں تیرے ورگا معبود کوئی نہیں فرمایا دنیا والو میری تے اپنی شکل کوئی نہیں میری اپنی تے صورت کوئی نہیں فرمایا ایک تصویر میں دی بنا کے بھیج دینا فرمایا بیٹھی انہوں جایا جے منی میں نو جایا جے پھر اللہ نے اپنا یار بنا کے بھیجیا فرمایا سونے لوگ آخر سامنے آ جاؤ فرمایا بنا کے تینوں سامنے کر دینا فرمایا پھر کر اس طرح لمانگے فرمایا ظلم تینوں دے دے مانگا بچر قسم اپنی رکھ لمانگا سونے ہاتھ تینوں دے دے مانگا بچر پکڑے اپنی رکھ لمانگا سونے لب تینوں دے دے مانگا بچر بولی اپنی رکھ لمانگا فرمایا سونے قدم تینوں دے دے مانگا بچر ڈورے اپنی رکھ لمانگا فرمایا محبوبہ مکھتی مکھا دے مانگا چیرہ تینوں دے دے مانگا بچر جلوہ اپنا رکھ دے مانگا جلوہ میرا ہوئے گا اے حضور دی مہربانی آپ تصدیق فرمائی جا رہے ہیں کہ چہرہ تیرا ہوئے گا تے وچ جلوہ میرا ہوئے گا کہ نوجوان اس طرح دا بنایا کہ رب نے دوسرا عہدے ورگا رب نے دوسرا بنایا ہی کوئی نہیں ایڈا سونا بنایا کہ رب نے عہدے ورگا دوجا بنایا ہی کوئی نہیں تو میں تے پھر اس طرح کر سکنا وا حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا حسینہ جمیلہ دم موڑ دیتا محمد بنا توڑ دینا محمد بنا کے قلب توڑ دینا اللہ نے یاد بنا کے بیچے فرمایا فرمایا سونا بنا کے تینوں سامنے کر دینا فرمایا سونا دیکھا گے تینوں منن گے مینوں فرمایا محبوبہ تینوں بنا کے سامنے کر دینا ویکھن گے تینوں تے منن گے یعنی کہ اس طرح دا بنایا کہ رب نے او دے ورگا دوجا کوئی بنائے کوئی نہیں سبحان اللہ میں قبلہ شاہ صاحب نے قبلہ محمد شاہ صاحب نے جیڑی میں حکم فرما دیتا ہے میں ادھر بلا رہے ہیں کہ تھوڑا تھوڑا میں حسن دے حوالے دلا اتنا سونا بنایا کہ رب نے او دے ورگا دوجا کوئی بنایا ہی کوئی نہیں اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام کتنے سونے سن یوسف اتنا سونا کہ مصر دی ہنیری گلی دے وچ دی گزرے تے جتر نو گزرے چاننا نہیں کر کے رکھ دے سبحان اللہ پچھے آگے مصری مائی نے ہاتھ رکھیا تے ہاتھ رکھ کے کہنے لگی وہ یوسف وہ آپ بنے ہو یا کسے بنایا ہی یوسف علیہ السلام نے پیچھے موڑ کے ویکھیا تے ویکھ فرمایا نہیں مائی اجے تو یوسف ویکھے بنان والا ویکھے تے لکھاں یوسف ہی بول جاوے لکھا یوسف ہی بول جاوے اعلیٰ حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ تعالیٰ اپنی کتاب دے وچ ارشاد فرما دے نے جدو کریم آقا علیہ السلام فراج تے گئے تو یوسف دے نال ملاقات ہوئی تو یوسف نے حضور والے ویکھ کے تے میرے والے ویکھیا جی اے نظراں اس طرح نہیں ہے سبحان اللہ کریم آقا علیہ السلام نے فرمایا یوسف ویکھدا نہیں عرض کی یا رسول اللہ اپنے آپ تے مان بڑا سی اپنے آپ تے فخر بڑا سی پر مان تے فخر کیوں نہ کردا تینوں ویکھیا جو کوئی نہیں سی تینوں ویکھیا جو کوئی نہیں سی نہ سونے ایڈا سونا بنایا کہ رب نے او دے ورگا دوجا کوئی بنایا ہی کوئی نہیں
حسن دی گل عرض کراں تے جناب والا کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں فتح مکہ دا دیہڑا مکے دے وچ ایک فضالہ بن عمیر اس فضالہ نے اج میرے نبی دا کلمہ نہیں پڑھیا اس گلی دے وچ ایک عورت ہے فضالہ اس عورت دا بڑا دیوانہ ہے ایک دن عورت دے سامنے جا کے کہنے لگا بی بی میں تیرے نال شادی کرنا چاہنا ہوں عورت کہنے لگی کہ میں شادی تیرے نال کہاں کراں گی جے معاذ اللہ ثم معاذ اللہ او مسلماناں دے رسول نو قتل کر کے آواں فضالہ آخدا کہ فتح مکہ دا دیارہ رش بڑا ہے دل وچ خیال آیا خنجر مارا کراما مقامہ کھڑا کسی نو پتہ چلو اے فضالہ میرے کریم آقا علیہ السلام طواف کعبہ کر رہے تے فضالہ حضور آقا علیہ السلام دے پیچھے آ کے تے وار کرن لگا قبلہ شاہ جی حضور آقا علیہ السلام طواف کعبہ کر رہے الٹی ہی چال چلتے ہیں دیوان گانے عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار یار کے لیے فضالہ میرے کریم آقا علیہ السلام دے پیچھے آ کے تے وار کرن لگا حضور آقا علیہ السلام نے فضالہ دے پیچھے مڑ کے ویکھیا تے فرمایا فضالہ کدھر فضالہ نے کوئی جواب دیتا جڑے اج کل دے شادی بستر بن لوگ مسجداں وچ نہیں اوندے آخدے اسی اللہ اللہ کرنے سبحان اللہ نہیں گل سمجھے فضالہ دے ہتھوں جناب والا کھنجر ڈگ پیا تے جلدی جلدی ہاتھ جوڑ کے تے عرض کیتی یا رسول اللہ میں نا اللہ اللہ پیا کردا سا سبحان اللہ میرے کریم آقا علیہ السلام ید اللہ فوق ایدیہم والا فضالہ دے سینے تے ہاتھ پھیر رہے تے نالے حضور فرمایا فضالہ نبی نہ جھوٹ نہیں بولی دا نبی اوہی ہوندا جیڑا بیٹھا فرشاں تے ہوندا تے گل عرشاں دی سنا دیندا فضالہ آخر رب کعبہ دی قسم اج کریم آقا علیہ السلام نے اپنا ید اللہ فوق ایدیہم والا ہاتھ میرے سینے تے تو سائیڈ تے نہیں کیتا اللہ کریم نے میرا سینہ محمد دا مدینہ بنا کے رکھ چھڑیا اے فضالہ میرے نبی دا کلمہ پڑھدا جاوے کہ عورت سامنے نظر آ گئی اج فضالہ جو جبل ویکھے کوئی نہیں عورت سامنے آ کے کہنے لگی وے فضالہ اگے تیرے سامنے نہیں سایاں دی مینوں ویکھ تے ترسدا رہنا چاہے اج تیرے سامنے آئی میرے ول ویکھدا کوئی نہیں فضالہ نے جڑا جواب دیتا فرماندے نے بی بی جا آ جا تینوں کی ویکھاں میں محمد ویکھ آیا میلاد مصطفیٰ عالیہ منیر شریف سیدہ یعنی کہ جنہیں ویکھیا نا وہ بھی کریم آقا علیہ السلام دا دیوانہ تے جنہیں نہیں ویکھیا وہ بھی حضور دا ہی دیوانہ کریم آقا علیہ السلام دے غلامہ حسن دے حوالے دے نال گل عرض کرنا تے میرے کریم آقا علیہ السلام ہجرت دی رات تے مکیوں ٹر پہ دو راہی ایک رب دا ماہی تے ایک رب دے ماہی دا ماہی لجپال کریم آقا علیہ السلام دے غلاموں مکیوں ٹر پہ دو راہی حضور آقا علیہ السلام ہے یار صدیق رو نال لیا تے میرے کریم آقا علیہ السلام مدینہ شریف بن جا رہے راستے دن سے میرے کریم آقا علیہ السلام نے بھوک تے پیاس محسوس ہوئی حضور آقا علیہ السلام نے فرمایا یار صدیق پیاس لگی عرض کی یا رسول اللہ او سامنے کھاں دی کلی نظر آ رہی تے سونا اجازت ہوئے تے میں سونا اس کلی والے کل کچھ پوچھ کے آواں میں محبت کو پوچھ کے آؤں سبحان اللہ یہ سائیں دی مہربانی ہوئی تصدیق فرمائی جا رہی ہے باقی میرے واسطے نہ سند والیاں گلاں ہوئی جا رہی سبحان اللہ حضور آقا علیہ السلام دے غلاموں میرے کریم آقا علیہ السلام جا رہے تھے حضور نے فرمایا صدیق بھوک لگی ہے عرض کی یا رسول اللہ اجازت ہوئے تو سامنے او ککھاں دی کلی نظر آ رہی تے سونا اجازت ہوئے تو جا کے میں کچھ پوچھ کے آواں میرے کریم آقا علیہ السلام نے اجازت دیتی سیدنا صدیق اکبر گئے جا کے دروازہ کھڑکایا اندروں ایک مائی آئی سیرت یا کتاباں نے اودا نام ام معبد لکھیا میرے کریم آقا علیہ السلام دا یار صدیق سیدنا صدیق اکبر نے آکھا جا کے مائی مکے دے رہن والے ہیں تے مدینے دے مسافر تے کچھ کھان واسطے مل جاوے حضور آقا علیہ السلام دے غلاموں مدینہ شریف جنہاں لوگوں نے زیارت کی انہوں نے پتہ ہے کہ مدینے دے لوگ بڑے مہمان نواز ہوتے ہیں اے مائی نے میرے کریم آقا علیہ السلام دے چہرے انور ول ویکھیا تے آسمان ول ویکھ کے عرض کیتی کدے ایڈا غریب نہ بناندا
ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے مائی آخ جی کہ پہلی بار میں اپنی غریبی دے اتے ترس آیا میرے کریم آقا علیہ السلام دے غلامہ سیدنا صدیق اکبر او مائی حضور آقا علیہ السلام وال ویکھیا تے سیدنا صدیق اکبر دی بارگاہ وچ عرض کیتی جی میں صدقے تے میں واری جاواں میرے گھر دے وچ کھان واسطے کچھ نہیں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میرے حضور آقا علیہ السلام نے فرمایا صدیق یا رسول اللہ میں کہہ رہی کہ گھر وچ کھان واسطے کچھ نہیں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا نا مائی کہہ رہی ہے نا گھر وچ کھان واسطے کچھ نہیں تو فرمایا او سامنے ایک بکری نظر آ رہی ہے او بکری سامنے نظر آ رہی ہے کہ مائی تو آکھے تے صدق دودھ لے لئی تے جے مائی تو آکھے تے اسی دودھ چو لئی تے مائی آکھے دیئے میں صدقے تے میں واری جاواں پہ اے بکری بڑی کمزور وڈیری تے لاغر ہو گئی اد کو تو اٹھیا نہیں جاتا اگر اے دودھ دین جو بھی ہوندی تے میرا خامد ابو معبد بکریاں چارن واسطے گیا تے اے بکری اجڑ دے نال جاندی اے تے اٹھ ہی نہیں سکتی میرے کریم آقا علیہ السلام نے فرمایا مائی اجازت تو دے دے تے دودھ چونا ساڈا کام ہے یہ تو آنکھیں تے اسی چو لئی تے مائی آنکھ دی میں صدقے تے میں واری جاواں حضور دے نال ڈائریکٹ کلام کر کے کہنے لگے جی بکری دودھ کوئی نہیں دیندی حضور آقا علیہ السلام نے فرمایا اجازت تو دے دے تے دودھ چونا ساڈا کام ہے کریم آقا علیہ السلام نے انہاں آنکھیں تے مائی لجپال کریم آقا علیہ السلام دے غلاموں مائی اندر ٹر گئی تے دل وچ خیال کر دی اچھا جے دے وی لیا تے کنا کو دے لوے گی دے وی لیا تے کنا کو دے لوے گی مائی اندر ٹر گئی لجپال کریم آقا علیہ السلام دے غلاموں مون شاہ صاحب میرے لجپال کریم آقا علیہ السلام نے اس بکری دی کھیری دی تے بکری دے تھنا دی تے ہاتھ اٹھے لیا تے بکری دے تھنا دے وچ دودھ آ گیا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا صدیق اس مائی نو آنکھ نہ برتن لے کے آئے سیدنا صدیق اکبر نے فرمایا مائی جی اے ذرا برتن لے کے آیا جی مائی اندر گئی تے ایک پلیٹ لے کے آئی ان جناب والا او میرے کریم آقا علیہ السلام نے پلیٹ بھر دی سبحان اللہ حضور آقا علیہ السلام نے غلامہ سیدنا صدیق اکبر نے پھر فرمایا مائی برتن لے کے آئی مائی اندر ایک ڈول لے کے آئی پتیلی لے کے آئی ان حضور آقا علیہ السلام مائی دے برتن بھری جا رہے ان مائی اندر گئی تے باہر نہ آوے تے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں حضور آقا علیہ السلام نے اس تو قبل اے اس بکری والے ویکھیا نے جدوں میرے کریم آقا علیہ السلام نے او بکری جڑی جناب والا لاغر تے کمزور ہو چکی سی میرے کریم آقا علیہ السلام نے بکری والے اس طرح کر کے ویکھیا تے بکری نے سانس لئی سانس وچ نبوت دی خوشبو گئی کہ میرا ایمان تے میرا وجدان آکھ جائے کہ بکری سر چک کے آکھ دی کدھر او تے نہیں آ گیا جدی 1,24,000 کم پیش انبیاء کرام جناب والا دید نو ترس دے کدھر او تے نہیں آ گیا میرے کریم آقا علیہ السلام نے جناب والا ایک بکری والے ویکھیا تے حضور آقا علیہ السلام دے غلاموں میرے کریم آقا علیہ السلام نے اس بکری والے اشارہ کیتا تے لجپال کریم آقا علیہ السلام نے اشارہ کیتا تے تانوں پتہ بکری جانور جدوں بولدی ہے میں کر کے بولدی تانوں کسے دا ڈرتے نہیں کیا بات شاہ ہونا دی موجودگی دے وچ کادا ڈر ہونا چاہیے سبحان اللہ مینوں اینا پتہ ہے کہ ہیلا وسیلہ بنا کی خیال ہے وسیلے تو بغیر اسی کسی کام نہیں یہ تے پکی بات ہے لوکاں دا خیال ہے کہ وسیلہ کچھ نہیں پر ساڈا یہ ایمان ہے کہ وسیلے تو بغیر گزارا نہیں ہو سکتا اے سائیاں دی مہربانی ہے آپ قبول فرما لیں کریم آقا علیہ السلام دے غلاموں میرے کریم آقا علیہ السلام بڑے اختصار دے نال میں چٹھی سنا کے پھر اجازت چاہواں لجپال کریم آقا علیہ السلام نے بکری وال اشارہ کیتا تے بکری میرے حضور آقا علیہ السلام وال ویکھیا تے بکری کہندی جی سونا میں میرے کریم آقا علیہ السلام نے دوسری بار اشارہ کیتا تے بکری کہنے لگی جی میں میرے کریم آقا علیہ السلام نے فرمایا ہاں تو تیسری بار میرے کریم آقا علیہ السلام نے اشارہ کیتا بکری کہنے لگی سونیا میں میرے آقا علیہ السلام نے فرمایا ہاں تو بکری روز کہنے لگی سونیا جس ویلے جو اپنا دودھ دیتی رہی سونیا سارے دیکھتے رہے لگے والا اج وڈیری ہو گیا کچھ نہیں کوئی اس بات سے
بکری کہنے لگی وے سونے کتھے میں کوجی تے کتھے تو سونا کریمہ علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرے حضور علیہ الصلوۃ والسلام اس مائی دے گھر دے سارے برتن لے اللہ تلج پال کریمہ علیہ الصلوۃ والسلام نے آپ دودھ پیتا تو جناب والا سیدنا صدیق اکبر نے دودھ پلایا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دونوں یار جناب والا مدینہ شریف وال دودھ پہ اور شارحین لکھتے ہیں کہ حضور آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں بکری نے اس وقت ہی صرف اتنا دودھ نہیں دیتا وہ سیدنا عمر فاروق کے زمانے تک رہی ہے سبحان اللہ 10 سال بکری زندہ رہی ہے اور خلیفہ دوم نے انہوں دفن فرمایا ہے اس بکری تاریخ دس دی سلامت ہو جی اللہ تعالیٰ کریم آقا علیہ الصلوۃ والسلام دا صدقہ ایسے ساتھ دا سایہ ساڑھے سیران دیتے میں بابت کے لیے کہ ابو بابت این نال لے کے نہ جاندہ آپ نے فرمایا میں ہاتھ پھیراں گا آپ نے ہاتھ پھیریا تو بکری نے کھیری انج کھڑی کرتی علامہ عبدالحق محقق دیر بھی لکھ دینے کہ بکری نے لتاں چوڑیاں کرتیاں اور دا سارا پھر گیا کہ نال دا حوانہ پڑھ سارا پر گیا حضور آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے آپ دودھ پیتا سیدنا صدیق اکبر نے پڑھایا اور شارحین لکھ دینے کہ حضور آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں یہ حدیث پڑھ کے اس طرح لگدا کہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے اس بکری دے دودھ دا کنیکشن ہو دے کوثر دے نال ملا دیتا ہے اور بکری نے صرف اس ویلے ہی اتنا دودھ نہیں دیتا سیدنا صدیق اکبر دے دور جب سیدنا عمر فاروق دے دور تک اس بکری نے اتنا دودھ دیتا کہ اصحاب کرام فرماتے ہیں کہ جناب والا جس ویلے مدینہ شریف دے چہت آ گیا اس ویلے دے کسی دے گھر کچھ کھان واسطے نہیں سی ملتا رہا تے مائی دے گھروں اس ویلے بھی جناب والا دودھ مل جاندا رہا سی اور کیوں نہ کوثر دے نال جناب والا کنیکشن جوڑے کہ انا اعطینا کل کوثر اور وارث ہی کوثر دا اور وارث ہی کوثر دا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام حضور آقا علیہ الصلوۃ والسلام نے دودھ پیتا جناب والا سیدنا صدیق اکبر نے پڑھایا تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام مدینے وال ٹر پے اسماعیل دا خاوند ابو معبد شام نے بکریاں چار کے آیا تے جناب والا ابو معبد نے اپنے گھر دے وچ ایک عجیب جا نور ویکھیا ام معبد کو کہنے لگا جے کون آیا سی آج مبارک ہی ہے تواڈے کو حدیث پاک دے لفظ رہے بابا آج ماشاءاللہ ایک مبارک تھے آئے نے تے ایک مبارک ہوتے بھی سبحان اللہ خیر مبارک تھے سلامت ہو جی آج ماشاءاللہ بیان کرو آپ کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلام ابو معبد بکریاں چار کے تے گھر آیا ان اپنی کلی دے وچ ایک عجیب نور نظر آیا تے کہنے لگا اج لگدا کوئی گھر دے وچ آیا سی
مابد کہنے لگی ہاں غیب الغیب دے دیسوں آیا ایک کالیاں زلفاں والا 2 گھڑیاں میرے گھر دے وچ رک کے کر گیا نور اجالا کہنے لگی کہ تنو دساں کہنے لگی کہ 10 ابو مابد کہنے لگا 10 وہ بولدا کدے ورگا سی ٹردا کدے ورگا سی بیٹھدا کدے ورگا سی کھاندا کدے ورگا سی مابد کہنے لگی تنو کی دساں کدے ورگا سی آپ سوچ کے جناب والا جڑا صبح دا ہو کے تے ہون تک چلا گیا تے کلی دے وچ چانن تے نور ختم نہیں ہویا تے آپ سوچو کتنا تو سونا ہوئے گا ابو مابد کہنے لگا پھول چڑھ دے سبحان سی تے زمین لف جاتی والا ہے ہی اٹا سی دور تک بہتی رہی میں پچھوں ماشاءاللہ جی مولانا صاحب میں رہنمائی کری جا رہا ہوں میں آسی صاحب دی کر رہا ہوں ابو مابد کہنے لگا 10 پھر دا نام کی سی ابو جناب والا مابد دل دل سے خیال آیا ہائے ہائے میں تو نام پوچھنا ہی بھول گئی ہوں مابد نے آپ ہی میرے کریم آقا علیہ السلام دا نام رکھ لیا کہنے لگی ہاں آج ساڑھے گھر دے وچ نا مبارک آیا سی اللہ کرے ایک سائیں مبارک تشریف لے کے آئے نے اللہ کرے آج رات ان تواڈی اکھ لگ جاوے تے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میرے کریم آقا علیہ السلام دے کیا کہنے مابد کہنے لگی ہاں آج ساڑھے گھر دے وچ نا مبارک آیا سی ابو مابد کہنے لگا 10 بولدا کدے ورگا سی ٹردا کدے ورگا سی میرے کو تے الفاظ نہیں لیکن میں چٹھی حضرت غلام رسول عالم پوری رحمت اللہ تعالی علیہ انہاں دی سنا دے میرے کریم آقا علیہ السلام دے غلاموں اس مائی نے میرے حضور آقا علیہ السلام دا حسن ابو مابد نے کیویں سنایا تے مائی بول کے کہنے لگی تنو کی دساں او دے تنگ موتیاں دیاں اے ہیں او دے تنگ موتیاں دیاں ہیں نلڑیاں او دے راہ وچ ہورا رہن کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرنے دیداری دلانو اس طرح کٹ دی کٹاری زلیخا او سنگے ویکھ لیندی نہ پیچھے یوسف شامی دے پیندی مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا والا مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا والا مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا والا مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا والا دیکھی تنو میں دساں کہ او دے دند موتیاں دیاں ہیں لڑیاں او دے راواں وچ ہوراں رہن کھڑیاں کریم آقا علیہ السلام دے غلاموں میرے کریم آقا علیہ السلام مدینہ شریف وچ آ گئے مائی مابد اپنے دودھ بیچ بیچ کے مالدار ہو گئی شاپنگ کر گئی ہے بچہ ہی لے کے جائے گا صدیق اکبر ماشاءاللہ
میرا دل کر رہا ہے کہ میں چھوڑ دوں نہیں اسی تہاڈے پیروں سروندا رہنا آتی نے سبحان اللہ اور ایسا مزاج میں تعریف کی بات نہیں اور منافقت کی نشانی اگر بندہ منہ سے تعریف کرے نا تو لیکن میں ممبر تے بیٹھ کے ممبر والے کی قسم کہا کہ کہنا میں پہلا مزاج ایسا صحیح ممبر والے دی اولاد ہوں میں سبحان اللہ 39 واسطہ نا محمد رسول اللہ دا خون نکلے سبحان اللہ فیضان مڈیرا فیضان مڈیرا فیضان مڈیرا کسے نو اپنے پیو دا نام یاد ہوگا دادے دا پڑدادے دا میں اپنے 39 دادے محمد علی مرتضیٰ دا نام 38 دادے دا لے کے دساں گا سبحان اللہ او تو آدم تک بھی سارا نو آندا سبحان اللہ سبحان اللہ میں قبلہ اے آصف بھی صاحب میرے کی پتہ ہے کہ میں حضرت آدم علیہ السلام دا کنواں پتر ہاں سبحان اللہ میں نا قبلہ حضرت صاحب کو گل عرض کی تھی میں حضور شاہ صاحب دا مزاج کیسے کہندے ہیں صرف سید نہیں علامہ بھی ہے علامہ کوئی نہیں میں کہ جی ٹھیک ہے جی حضور تو میں میں عرض کراں کہ کریم آقا علیہ السلام دے غلاموں اے مائی اپنے قبیلے دے وچوں سودا خریدن واسطے گئی تے انہوں جناب والا سامان نہ ملیا اس مائی دا چھوٹا جا بچہ نال تے اس مائی ٹری ٹری تے جناب والا مدینہ شریف دے وچ آ گئی کریم آقا علیہ السلام دے غلاموں سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ راستے دے وچ مل پے اے مائی دا بچہ اس طرح انگلی ہلا کے کہنے لگا اماں او دیکھ کون ہے مائی کہنے لگی کون کہنے لگا میں وہی جڑا اس دن مبارک دے نال آیا سی صاحب الرجل المبارک ساتھی ہے صاحب الرجل المبارک سبحان اللہ کہنے لگا اما اے اس دن مبارک دے نال آیا سی ام ماما دے جناب راٹنے ڈنے سیدنا صدیق اکبر دے کول چلے گئے جا کے کہنے لگی مبارک کتے حضرت سیدنا صدیق اکبر نے فرمایا بھائی کس مبارک دیا گلاں پہ کرنی کہنے لگی جڑا او تے نال آیا جناب والا اس دن نہ ہو کے چل گیا میری تے کلی تے جان نہیں پیا تو پتہ جناب والا سیدنا صدیق اکبر نے اس مائی دا آیا میرے نبی دی بارگاہ وچ آیا میرے آقا علیہ السلام دے سمائی دے کلمہ پڑھیا شان بھریا گئی جناب والا کو ابو محمد بکریاں چار کے کرے آیا اجن پھر عجیب جا نور نظر آیا کہنے لگا اج پھر مبارک آیا سی کہنے لگا اج مبارک نہیں سی آیا اج میں مبارک دے کھول گئی سا ابو محمد کہنے لگا مینوں کیوں بلایا مینوں بھی نال لے جا حضرت جناب والا ام محمد کہنے لگا پریشان نہ آئو میں کلی لے کے آیا بوا لے کے آئی سارا مبارک ہوئی ہے جو ساری دنیا محمد آخری نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ حق مہربان مبارک ہوئی ہے جو دنیا نبی آخر زمان مانتی ہے اے نوٹ پر کر اے اتنے ہی کریم آقا علیہ ماشاءاللہ دین صاحب ماشاءاللہ ماشاءاللہ بے شریف اے تصدیق ہوگی جی میرے واسطے اور مینوں پتہ ہے کہ میں کل انشاءاللہ تعالی چنیوٹ ایتھے انشاءاللہ تعالی رات اسرے تو کل چنیوٹ جانا مینوں پتہ ہے کہ یہ جڑی اج شاباش مل گئی انشاءاللہ تعالی میں ناکام نہیں ہوندا انشاءاللہ کامیاب ہو ماشاءاللہ اللہ خیر کرے سیدی مہربانی ہے اللہ تعالی قبول و منظور فرمائے صدقہ حضور علیہ پاک دا اور لاجوال کریم آقا علیہ السلام دے غلاموں ایتھوں اے پتہ چلے کہ حضور آقا علیہ السلام نے جیسا میرے رب نے بنایا ویسا کچھ نہیں بنایا ایڈا سونا بنایا کہ او دے ورگا رب نے دوجا بنایا ہی کوئی نہیں اجازت ہوئی تے ایک چھوٹی جی گل سنا دے سننا تو بلایا تو کریم آقا علیہ السلام دے غلاموں میں عرض کرنا کہ جن نے میرے حضور آقا علیہ السلام نے دیکھا وہ بھی حضور دا دیوانہ تے جن نے نہیں دیکھا وہ بھی حضور دا دیوانہ ایڈا سونا بنائے کہ رب نے او دے ورگا دوجا بنایا
سیرت دی کتاباں دسدیاں نے کہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضور آقا علیہ الصلوۃ والسلام دا بچیاں دے نال بڑا پیار سی. سبحان اللہ. ہوے گا اس دور دے وچ کوئی کھلا میدان ہوے گا مدینہ شریف دے وچ. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھن واسطے تشریف لے کے آنا کرنا تے ایک بچیاں نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام کا استقبال کرنا تو آخنا کرنا اہلا و سہلا مرحبا یا رسول اللہ فداک ابی و امی یا رسول اللہ. کریم آقا علیہ الصلوۃ والسلام کا استقبال کرنا تے انہاں بچیاں نے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی پنڈلیاں مبارکاں نوں جفا مار لینا کرنا. کسی نے حضور آقا علیہ الصلوۃ والسلام دے تنگاڑے چڑھ جانا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے سینے دے اوتے لیٹ جانا کرنا. انج فیصلہ آباد وچ رہنے والیو ایمانداری نال دسیا جے جڑا مصطفیٰ علیہ الصلوۃ والسلام رام غیراں دے پتراں نال انہاں پیار کردا ہے فاطمہ دے لالا نال کنا کو پیار کردا ہوے گا. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے بھی انہاں بچیاں دے نال پیار کرنا. انہاں بچیاں دے وچ ایک یہودی دا بچہ 7 سال دی عمر نام عبد القدوس. میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں انہاں بچیاں نے حضور دا استقبال کرنا تے آکھنا کرنا اہلا و سہلا مرحبا تے انہیں بھی کہنا کرنا اہلا و سہلا مرحبا. میں بڑے اختصار دے نال جلدی یہ حسن دے حوالے دے نال سنا کے تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضور آقا علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھن واسطے تشریف لے کے آنا کرنا تے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے اس بچے نے کی کرنا کہ لجپال کریم آقا علیہ الصلوۃ والسلام نے نالین پاک اتارنے کرنے اس بچے نے جلدی پکڑ کے تے اس طرح کر کے بغل دے وچ دے لینے. سبحان اللہ. ایک ہاتھ دے نال میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نو وضو کروانا کرنا. لجپال کریم آقا علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھنی تے انہیں یار دیاں اداماں ول ویکھدیا رہنا کرنا. علی حیدر شاہ صاحب نے فرمایا سی عشق لگا سی کھیڈا کھیڈ دینوں کھیڈا کھیڈ دیا کھیڈ دیا بھول گئیا میڈی کیتی سی یار دے ویکھنے لئی اونوں ویکھ دیا کھل گئیا تے کجر پایا سی یار دے ویکھنے لئی ہنجو ڈل دیا ڈلے دیا ڈل گئیا تے علی حیدر شاہ گلی میں نہیں رلدی ایتھے گئی سونیاں رلے دیا ڈل گئیا. بچہ چھوٹا ہے عشق وڈا لگ گیا ہے مدینہ دا رات 11 دی نیند گئی راتی جاگ سودا نیند کوئی نہیں آتی رو گیا دی اللہ رات بڑھیاں کے بنایا نی جلدی رات مکا دے صبح جا کے تیرے محبوب نو ویکھاں. بابا بلے شاہ نے فرمایا عشق آپ بھی اللہ یہ دیکھا نبی عملے عشق آپ بھی اللہ یہ دیکھا نبی عملے اکھ چھڑنا نہیں ہوتا جیتے پہ جاوے پلے. میں عرض کرا کہ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اس بچے نے میرے حضور دے نال پیار تے عشق تے محبت ہو گئی. قبلہ شاہ جی جنوں عشق حقیقی لگ جاوے او دیاں 3 نشانیاں ہوندیاں رنگ زرد آہ سرد چشم تر. سبحان اللہ. کہ وہ آگاہ تر آہ سرد تر رنگ زرد تر. سبحان اللہ. جنوں عشق لگ جاوے او دا رنگ زرد پہ جاندا رنگ پیلا ہو جاندا ہے. آہ سرد عاشق جدوں بھی بولے گا تے ہو کے مار کے بولے گا. کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں ایک دن خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ بستام دی نگری دے وچوں دی گزر رہے ایک راستے دے وچ درویش ملیا انہیں اس طرح دا ہوکا مارے گئے خواجہ صاحب بے ہوش ہو گئے. ہوش آیا تے اس درویش دے کول چلے گئے فرمایا ساری زندگی دیاں نیکیاں تو لے لے تے آ ہوکا مینوں دے چھڑ. مریداں نے عرض کیتی لجپال ساری زندگی دیاں نیکیاں دے کے ہوکا پہ منگدے ہو. فرمایا تانوں نہیں پتا اس درویش نے اتھے بیٹھ کے ہوکا ماریا سو رب دا عرش ہلا کے رکھ دیتا. ہوکا عاشق دے
اور بگڑی میاں صاحب رحمتullah علیہ فرماندے نے ہنجو ہارے تے ہو کے نشانیاں اس بچے دے وچ پوریاں ہو گئی ہیں. میرے کریم آقا علیہ السلام دے غلام میرے حضور آقا علیہ السلام نے نماز پڑھن واسطے تشریف لے کے آئے. اے حضور نے سارے بچیاں نال پیار کیتا پر او بچہ نظر نہ آیا. لجپال کریم آقا علیہ السلام دوسرے دن نماز پڑھن واسطے تشریف لے کے آئے. او بچہ نظر نہ آیا. تیسرا دن آ گیا. ایک جملہ عرض کراں او محبی کی جنوں محبوب دی خبر نہ ہوئے, او عاشق کی جنوں معشوق دی خبر نہ ہوئے, تو یار او پیر کی جنوں اپنے مرید دی خبر نہ ہوئے, تو نبی کی جنوں اپنے امتی دی خبر نہ ہوئے. میرے کریم آقا علیہ السلام نے بچیاں دے نال پیار کیتا لیکن او بچہ نظر نہ آیا. میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ دے بچیوں میرا یار پیچھے اج کتی سونے اج کتی بولدا نہیں سونے کچھ کھاتا نہیں پیتا نہیں. میرے آقا علیہ السلام نے فرمایا صحابہ آؤ میرے یار دا پتہ لے کے آئیے, ہن دس کے آئیے تے لجیاں نال نہ لائی لج پالا نال لائی. آؤ پتہ لے کے آئیے. ادھر میرے کریم آقا علیہ السلام طور پہ ادھر او بچہ اپنی ماں دی گودی دے وچ لیٹیا ہویا. اج 3 دن ہو گئے نہ کچھ کھاوے نہ کچھ پیوے نہ کچھ بولے. ماں نے سینے دے نال لایا تے ماں آکھدی وے عبد القدوس وے بچے اکھاں کھول وے. ماما دے دل نرم گلابوں تے کدے نہ سہن جدائی, پتراں دے لکھ عیب چھپاون تے کدے نہ کرن برائی. ماں نے سینے دے نال لایا تے لا کے آکھدی وے عبد القدوس وے بچے اکھاں کھول. اج 3 دن ہو گئے بچہ اکھاں نہ کھولے. اچانک بچے نے اکھاں کھول لیا. ماں آکھدی ہے کہ کھانے میں لا کے اونی تے بچہ دس کی پینا میں لا کے اونی تے بچہ دس کی کھانا آئی. جناب والا میں اپنے پتر والے ویکھیا تے ویکھ کے بچیا وے دس کے حکیم کو لے کے جانا تے بچہ دس کے طبیب کو لے کے جانا. بچے نے ہاتھ جوڑ لے اج کی بابا اج حکیم اج طبیب دی لوڑ گئی مینوں رب دے حبیب دی لوڑ گئی. میرا ایمان بچہ خدا ہوے گا جنے درد دتا کیویں ہو دعا او طبیب ہوے مریض ہوا جند نکلے یار دے قدماں وچ جد نکلے حبیب فرید ہوے. کریم آقا علیہ السلام دے غلام اے بچہ باپ نے پتر والے کوڑی پا کے ویکھیا تے آکھدا تینوں پتہ نہیں اسی یہودی ہیں تے او مسلماناں دا رسول. کہنے لگا بابا ایک بار میرے یار نو بلا کے لیا. ماں آکھدی ہورے میرے پتر دا آخری ویلا آ گیا تے جا دے آقا نو اے رسول نو اے یار نو بلا کے لیا. حضرات او بچے دا باپ دروازے ول ٹریا جا کے تے رک گیا. میرے کریم آقا علیہ السلام دے غلاموں بچے دے باپ رکیا تے ادھر بچہ کہنے لگا بابا جاندا نہیں. کہنے لگا پترا ٹرتے جاواں او مسلمانہ دا رسول تے اسی یہودی او پتہ نہیں ساڑے گھر آوے کہ نہ آوے. بچے نے بہرحال قلم ہی توڑ کے رکھ دیتا. انہیں کہا بابا ایک بار جا کے بلا کے تے لے کے آ. او ویڑا نہیں ویکھدا کنی تے بوا نہیں ویکھدا. ان جیڑا بلاوے جدو بلاوے جتھے بلاوے تے محبوب آپ ہی آ جاندا. کوئی بلاون والا ہوئے. میں بڑے اختصار دے نال کرنا تے جناب والا او بچے دا باپ دروازے ول ٹریا گلی دے وچ گیا. ادھر میرے کریم آقا علیہ السلام آ گئے. اے بچے دا باپ جا کے تے قدمی ڈگ گیا تے کہنے لگا مسلماناں دے رسول
جلدی دے نال میرے گھر آویں کہ میرا پتر تیریاں راواں پیا اڈیکدا ہے، میرا بچہ تیریاں راواں پیا اڈیکدا ہے، میرا ایمان بچایا آکھدا ہوے گا یاد تیری دا میں دیوانہ بالیا، یاد تیری دا میں بیٹھے ہو سائیں دی زیارت کر رہے ہو، بڑے خوش نصیب ہو، اور میں بھی بڑا خوش نصیب ہوں۔ کلیم آقا علیہ السلام دے غلاموں سائیں دی زیارت کی اکھ کرو بند، یہ جی ہوا چل رہی ہے، ہوا لے کے تے جناب والا تھوڑی آواز گنبد خضرا دے نال جا کے تے ٹکراوے، آکے سونیا اکھی ویکھ کے آئیاں کہ تیرے غلام اج بھی تیریاں راواں دے وچ بیٹھے ہوئے نے، تیریاں راواں پہ اڈیک دے نے، اس طرح دی آواز مارو تاکہ مصطفیٰ علیہ السلام ایک بار آنا پہ جاوے۔ تو آؤ سارے مل مل کے پڑھنے یاد تیری دا میں دیوانہ بالیا، یاد تیری دا میں دیوانہ بالیا، یاد تیری دا میں دیوانہ بالیا، آمی جا واللیل زلفا والیا، آمی جا واللیل زلفا والیا، بچہ رو گیا یا سونے آیا جا، میرے کو سیدھا مبرر ورگاہ نہیں، سونے میرے کو عدل ورگاہ نہیں، سونے میری صفاوی عثمان والی نہیں، سونے میری شجاعت علی ورگی نہیں، سونے میرا عشق بھی بلال ورگاہ نہیں، میری امید بھی اویس والی نہیں، پر سونے مجھے آ جاویں تیرا جانا خود نہیں میرا کام بن جانا ہے، کہ بچہ رو گیا دا یاد تیری دا میں دیوانہ بالیا، آوی جا واللیل زلفا۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میرے حضور تشریف لے کے آگے آخری بات عرض کر رہے ہیں۔ لجپال کریم آقا علیہ السلام تشریف لے کے آئے، میرے کریم آقا علیہ السلام نے بچے وال ویکھیا، فرمایا ٹر چلے، فرمایا پڑھ میرا آخری والی کلمہ، تیرا میرا وعدہ رہا اتنی دیر تک جنت وچ نہیں جاواں گا جتنی دیر تک تیری شفاعت نہ کر دے۔ بچے نے باپ وال ویکھیا تے باپ کہندا پتر ہوئی کر جو تیرا یار آخدا ہے، بچے نے میرے کریم آقا علیہ السلام نے مکھ دے تے اکھ رکھی، لجپال کریم آقا علیہ السلام دے غلاموں بچے ضرور پرواز کر گئے، حضور آقا علیہ السلام نے فرمایا صحابہ جی یا رسول اللہ، فرمایا اس بچے دے کفن تے دفن دا انتظام کرو۔ نوجوانوں جدوں اس بچے دا جنازہ مدینے دیاں گلیاں دے وچوں نکلیا، مدینے دیاں گلیاں دے وچ کو حرام مچ گیا، عاشق کا جنازہ ہے ذرا دھوم سے نکلے، محبوب کی گلیوں میں ذرا گھوم کے نکلے۔ کریم آقا علیہ السلام دے غلاموں میرے کریم آقا علیہ السلام اس بچے دے جنازے دے نال پہ ٹر گئے نے، اچانک ٹر دیا میرے کریم آقا علیہ السلام نے اپنے پیراں دے پپاں دے باہر ٹرنا شروع کر دتا، کریم آقا علیہ السلام نے اپنے پیراں دی انگلیاں دے باہر ٹرنا شروع کر دتا، صحابہ نے کہا سونیا یہ پیراں دے تکلیف موڑیاں دے چھڑے نے، میرے آقا نے فرمایا صحابہ میرے پیراں دے تکلیف کوئی نہیں، اج دی سونیا وجہ میرے آقا نے فرمایا صحابہ میرے عاشق دے جنازے فرشتے نے آوے پیر رکھن دی جگہ ہی نہیں ملدی، فرشتے نے آگے کہ جگہ نہیں۔ میرے کریم آقا علیہ السلام دے غلاموں میرے حضور آقا علیہ السلام کو اس بچے دا جنازہ آپ پڑھا پیا، تو جنازہ پڑھا کے میرے حضور آقا علیہ السلام آپ قبر دے اتر گئے، صحابہ حضور شاہ جی اتنے درد نہ روئے، جناب
آوے والا صحابہ تو جس طرح رو رہے ابو ہریرہ اس درد نہ روئے کہ صحابہ نے پوچھنا پیا کہ ابو ہریرہ بچہ تیرا کچھ لگدا سی؟ فرمایا بچہ تے کچھ نہیں سی لگدا، بچے دے مقدر ویکھ کے ناز کیا کرنا، واہ بچے نماز تو نہیں پڑھی، روزہ تو نہیں رکھیا، زکات تو نہیں دیتی، حج تو نہیں کیتا، ایک یار دا عشق کما کے ٹر چلے۔ فرمایا صحابہ یار نے ہتھی دفنا کے دسیا کہ عشق کرنا ہوئے تے ایویں دا کری دے۔ سبحان اللہ۔ تے فرمایا اج دل کردا کدے اے نہ مریا ہوندا، کدے اے دی جگہ میں مر جاندا نا، کدے اے دی جگہ میں مر جاندا۔ عارف گڑھی میاں صاحب رحمت اللہ علیہ فرمایا عشق دی نادی اے ہئی رچے پتہ چلیا کہ جی دے نالی محبت کری تے انج دی کرنی چاہیے کہ او دے نام تے ہی مر جانا چاہیے، او دے نام تے ہی مر جانا چاہیے۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے غلاموں لجپال کریم آقا علیہ الصلوۃ والسلام دی پاک اور طیب بارگاہ وچ دعا ہے کہ رب کائنات میری اور تہاڈی حاضری قبول و منظور فرمائے۔ اور حضور اکرم علیہ الصلوۃ والسلام دے غلاموں آخر دے ایک عرض کر جاواں سائیاں دی بارگاہ وچ اور انہاں دے کولوں دعا لین واسطے تہاڈے گرد کر جاواں کہ 5 وقت دی نماز پڑھ جو کہ سب تو زیادہ بہت زیادہ ضروری ہے۔ میں اکثریت نہ قبلہ شاہ جی جملے عرض کرنا ہونا کہ نماز حضور اکرم علیہ الصلوۃ والسلام دی اکھاں دی اچھی بولو کی ہے۔ اچھا بھی جنہیں نماز پڑھی انہیں کی کیتا حضور دی اکھاں نو، جنہیں نہ پڑھی انہیں دکھ پہنچائے۔ لجپال کریم آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضور تشریف لے کے آئے دنیا دے تے حضرت سیدہ آمینہ فرماندی نے کہ میں کان لا کے سنیا تے آواز آ رہی رب حب لی امتی۔ لجپال کریم آقا علیہ الصلوۃ والسلام میراج تے گئے تے اللہ نے فرمایا 10 محبوبہ کی منگنا ہے؟ فرمایا رب حب لی امتی۔ حضور آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام قبر دے وچ گئے، حضرت قسم بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں کپڑا ہٹا کے دیکھا تے لب ہلن تے کان لا کے سنیا تے آواز آ رہی رب حب لی امتی۔ نبی آوے تے مینوں تینوں یاد کرے، رب دے نال ملاقات کرے تے مینوں تینوں یاد کرے، دنیا دے تو پردہ فرماوے تے مینوں تینوں یاد کرے۔ اس امت دا حال ویکھو کہ اپنے نبی دی اکھاں نوں دکھ پہنچاوے۔ حضور آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میلاد مناؤ، جم جم مناؤ، لیکن آقا علیہ الصلوۃ والسلام دی تعلیمات بھی اپناؤ جو کہ اہل سنت و جماعت بہت زیادہ پیچھے رہ گئی۔ اج ساڑیاں مسجداں ویران ہو رہی ہیں تے اج ساڑیاں مسجداں چیخ چیخ پکار کے تے سانوں آوازاں دے رہی ہیں۔ دوسرا آخری پیغام ہے میرا، اگر تسی مان لو میں سائیاں دے کول دعا لین واسطے کر رہا اپنے چہرے تے سنت رسول سجا لو۔ اپنے لوکاں دے پیر تے ایسے پیر جڑے مچھ مننے تے داڑھی مننے تے تہاڈا پیر تے ویکھو سبحان اللہ تانوں تے کہنا مینوں تے کہنے دی ضرورت ہی نہیں پینی چاہیے۔ اپنے چہرے دے تے سنت رسول سجا لو۔ میں مثالاں دو قرض کرنا ہونا میری مجبوری ہے کیونکہ میرے ابو جان دا مینوں بڑا گھٹ کے حکم ہے کہ پتر ادیب جتھے جانا تے حضور دی کچھ چند گل آخرت عرض کر کے آیا کر۔ اے تواڈے ساڈے شکرگڑھ دے نال شاہ جی کرتار کھول دتا ہے عمران خان نے بڑی کرم نوازی کیتی ہے، انہاں تے ساڈے تے کوئی نہیں۔ اللہ نہ کرے تواڈا چکر لگے اس دربار دے تے، ویسے میں آپ کہنا ہونا کہ اسی غیراں دے درباراں تے کیوں جائیے، ساڈے اپنے جو ہیں اسی غیراں کول کیوں جانا۔ بہرحال تانوں کوئی سردار کوئی سکھ کوئی گرو کوئی وہ جا بندہ ملے تو انہوں آکھو سردار صاحب اے سکھ صاحب ہے جڑی تسی اپنے چہرے دے تے بال سجائے انہوں منڈا دو، داڑھی جڑی منڈا دو۔ آکھے گا نا، انہوں اے بھی آکھیا جے نال کہ 5000 10000 20000 روپیہ لہر تے منڈا شا۔ آکھے گا نا جی نا۔ پوچھا جائے کیوں؟ وہ آکھے گا میرے سکھ دا فرمان، میرے گرو دا فرمان، میرے آقا دا فرمان میرے دین دے وچ۔ وہ سکھ جھوٹا، او دا دین جھوٹا، وہ آپ جھوٹا، او دا گرو جھوٹا، او دا آقا جھوٹا، تو سچا، تیرا نبی سچا، تیرا دین سچا، تیرا رب سچا، تو آپ سچا۔ پیسے لے کے نہیں منادا تو پیسے دے کے مناشا۔ کیا پوچھتے ہو کہاں درد ہوتا ہے؟ ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے۔ تسی آ جاندے ہو شاہ جی ساڈے واسطے دعا کریو، شاہ جی سانو تویز لکھ دو، حافظ جی سانو تویز لکھ، حافظ جی ساڈے واسطے دعا کریو۔ پوچھے جو کیوں؟ اے ساڈے گھر رزق بڑھان دا تے برکت کوئی نہیں۔
میں کیا برکت کتھوں آوے جدو تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنتاں دا تارک ہوئے اللہ نہ کرے ساڑھے بارڈر دیتے کوئی فوجی شہید ہو جاوے نا تے قبلہ مومن شاہ صاحب وہ پہچانے نہ جاوے تو پھر پڑا کی کرنے او دے چہرے دیتے گرد و غبار ہوئے او دی بردی دیتے گرد و غبار ہوئے تے نہ پہچانے جاوے تے اسی او دی جونٹ دا نمبر وکھاں گا اگر او دی جونٹ دا نمبر اپنی جونٹ دے نال مل جائے نا تے پھلا کی آکھیں گے بندہ اپنا ہے جدو تسی قبر دے وچ چلا جانا نا تے منکر نکیر نے تہاڈی قبر دے وچ آنا ہے تے تہاڈے چہرے تے جس ویلے کفن ہٹانا نا تے تہاڈے چہرے تے سنت رسول ویکھنی ہے تے پھلا کی کہنا ہے بندہ اپنا ہے سبحان اللہ بندہ اپنا ہی آیا ہے حضور اکا علیہ السلام دے غلامو سائیاں دا رنگ اپنے چہرے تے تو سجا لو تاکہ تانوں کوئی ویکھے تے ویکھ کے آکھے اے مڈیر بھی پیا جاندا ہے تانوں ایک عرض دے حضور اکا علیہ السلام دے غلامو اپنے چہرے تے سنت رسول سجا لو دعا ہے رب کائنات میرا آنا جانا پڑھنا اور تہاڈا بیٹھنا سائیاں دی زیارت کرنا اللہ کریم اپنے بلند بارگاہ وچ قبول منظور فرمائے فقیر آئے صدا کر چلے ہم یہ تمہارے لیے دعا کر چلے وما علینا الا البلاغ المبین